شاہ سوارے کربلا تیری، شاہ سواری کو سلام، چڑھ کے نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام۔ ابر کرم کا بھیگتا ساون حسین ہے، کتنے حسین حرفوں کا آنگن حسین ہے، اور ممکن نہیں کہ حشر تک مٹا سکے کوئی اس لفظ لا الہ کا ضامن حسین ہے۔ شاہ سوارے کربلا تیری، شاہ سواری کو سلام۔ مزاج رب دی نماز وچے، نہ سوز وچے نہ ساز وچے، حسین ڈسیا اے رب دی منشا، نہ ناز وچے نہ نیاز وچے، سلام پھیرن تو بعد صفدر نماز ہر ایک دی پوری ہوندی، تے حسین سجدے دے وچ سر کٹایا، حسین اج وی نماز وچے چڑھ کے نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام۔ اور دل کے ٹکڑے بھیج کر خود تو خیمے میں رہی سیدہ زینب تمہاری پردہ داری کو سلام۔ اور تیرا تڑپنا تو فرشتوں سے بھی دیکھا نہ گیا، اصغر معصوم تیری شیر خواری کو سلام۔ لوکو 3 دن دے پیاسے اصغر نے ڈولے دیاں لوریاں چھڑ دتیاں، چاہ حسین دا ساتھ نبھاون لئی تیراں اگے آنا پیندا اے، تے جویں اصغر نے کھادا تیر سی والد دے حصے دا، کدی 6 ماہ دا بچہ ویکھیا اے انج وفا کردا، اور ہر وقت کھلا ہے سائلوں کے لیے دفتر حسین کا، کیونکہ ایوان ربوبیت میں ہے ہر افسر حسین کا۔ ارے یا علی مشکل کشا کہنا تو بڑی بات ہے، کافی ہے
مشکل کشائی کو اصغر حسین کا، اصغر معصوم تیری شیر خاری کو سلام، چڑھ کے نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام، اور یا الہی صدقہ آل رسول، یہ سلام عاجزانہ ہو قبول، تے عیباں والیاں دے ربا عیب کجی، عیباں والیاں دے ربا عیب کجی، تینوں سونے دے یاراں دا واسطائی، روندا رہیا محبوب جتھے امت خاطر، اونا ڈونگیاں غاراں دا واسطائی، تے پے جیڑے شبیر دے گلے اندر، اونا تیراں دے ہاراں دا واسطائی، جیڑا مورے نبوت تے کھیڑدا سی، او دی سونی سواری دا واسطائی، تے جنہیں نیزے دی نوک تے قرآن پڑھیا، اس کربل دے کاری دا واسطائی، قیدی ہو کے جتھے جتھے سیدہ زینب ٹری، اونا گلیاں بازاراں دا واسطائی، تے روندی رہی سکینہ جتھے ٹیک لا کے، تینوں اونا دیواراں دا واسطائی، خالی پردے کجاوے مدینے نو جو، اونا اونٹھاں سواراں دا واسطائی، تے دن حشر دے سانو بھی بری کر دیں، تینوں پنجاں تے باراں دا واسطائی، تو یا الہی صدقہ زہرا بطول، یہ سلام عاجزانہ ہو قبول، شاہ سوارے کربلا تیری شاہ سواری کو سلام، چڑھ کے نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام۔